پنجابی میں تھوڑے جیہے لفظ جاندا۔ تینوں شکلوں لگ نہیں رہیا؟ اسلم خان۔ نہیں، آپ تو ماشاءاللہ گلفام لگ رہے ہو، اتنے خوبصورت لگ رہے ہو آپ۔ آئے کدھروں؟ خان لگ رہے ہو۔ ہاں؟ آئے کدھروں؟ میں کراچی سے آئی ہوں اور میری ایک پرابلم ہے۔ پرابلم جو ہے وہ ہمیں بتاؤ۔ ہاں، ہاں۔ ہم آپ کی، میری بات سنو۔ جی، جی۔ اگر ہم آپ کا مسئلہ حل نہیں کریں گے۔ ہاں، اوئے، ہیلو، ایکسکیوز می، منہ سے بات کریں، ہاتھ کیوں چلا رہے ہو؟ ایتھوں پرے ہو جا۔ ایہہ سالے دا جنا سیک آ نا، ہتھ نال ای ددھ نوں اُبالا آ جانا۔ ہاں، جس طرح گندی نسل دا اے۔ جس طرح وہ کر رہے ہیں نا، مجھے اندازہ ہو رہا ہے۔ ایہدی سکی ماں نے ایہنوں ددھ نہیں دتا۔ میں کھالا، ایہنوں ددھ کیوں نہیں دتا؟ کہندی کنجر جتھے منہ لاؤندا چھالے پا دیندا وا۔ ہاں۔ تیری ماں تے سویرے چھ کین بھردی اے یمی آئس کریم دے۔ سالیا، ماما بھیڑا لگ جاندا۔ بکواس کرن دے۔ ایہہ کون آ؟ میرے تائے دی کڑی اے، مینوں کی پتا کون آ؟ تیرے تائے دیاں کڑیاں ساریاں تیرے توں وی سڑیاں وا۔ ایہدا سالے دا منہ ایہو جیہا وا۔ تو اس کا ہے، میرا کیا قصور ہے اس میں؟ ایہدا نظام کیہو جیہا ہوئے گا، ہیں؟ ہن تیرے درشن دی خاطر اوہدے سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ او کیہڑے ورق چاندی دے؟ سالیا۔ مینوں نہیں پتا۔ اوئے اوئے، نت دے لڈو گلاب جامن لا رہے ہیں۔ بات سنیں، میں حمیرا، میری بہت بڑی پرابلم ہے، میں بہت میں تے تہاڈے منہ توں حساب لا لیا، تہاڈی پرابلم وڈی آ۔ ایہہ چھوٹی جیہی پرابلم والیاں کڑیاں جیہڑیاں ہوندیاں وا، سمارٹ سمارٹ ہوندیاں وا۔ ہن میری نا حامی بھر دئیں سپورٹس مین دیکھ کے۔ پتا کی پیپر تینوں کیوں لگا کہ میں تیری واپسی کراؤن لگا؟ پاگل ہے تو؟ کیا پرابلم کیا آپ کی؟ پرابلم بہت بڑی ہے یار۔ آپ کی پریشانی؟ بہت بڑی پریشانی ہے، یقین مانیں۔ وہ پریشانی تے نا فیر پھٹکڑی لاؤ۔ کیوں؟ وہ چھوٹی ہو جائے گی نا جی۔ ہے جی؟ تہاڈی پریشانی، بندیاں دے مسئلے ہوندے ای، عورتاں دی پریشانی ہوندی۔ پریشانی پے جاندی آ، مسئلہ کھڑا ہو جاندا۔ سنیا کدی؟ میری مینٹلی اپروچ دسدی آ، تہاڈے دروازے تے لکھیا چسکا پوائنٹ۔ تیری شکل دسدی، تہاڈے بوہے تے لکھیا سستا پوائنٹ۔ میں کدی بہت اگے گیا۔ پرابلم کیا؟ میری پرابلم یہ ہے، میری بجلی کا بل بہت زیادہ آ گیا اور میرے پاس پیسے بالکل بھی نہیں ہے۔ پلیز، آپ شکل سے کتنے اچھے لگ رہے ہو۔ پیسے جنے تہانوں چاہیدے آ، اوہ تہانوں میں دینے آ۔ اوئے، سچی؟ اوہ تسی میرے کولوں لوو۔ اچھا۔ جدوں تہاڈا دل کرے، تسی مینوں کہو۔ اچھا۔ میں تہانوں دینا پیسے۔ Thank you. میں رحم دل انسان ہاں۔ اچھا، اچھا۔ میں نہیں، اللہ معافی دے، غرور میں نہیں کردا۔ اوئے سالے نے ایں کر کے انرجی سیور کھول لینے۔ اچھا، ایہہ بڑا ہیگا وا سانسی آ۔ میں نہیں غرور کردا۔ اچھا، اچھا۔ ایہدے اک عورت آکھے لگ گئی۔ ہاں، فیر؟ ایہدا وی ذہن بن گیا۔ اچھا۔ ایہنے ہتھ ای ایہو جیہا پایا، پہلا 500 والا آیا تے سالے نوں دوڑ گیا۔ گوجرانوالے چلا گیا۔ اچھا، بات سنیں نا، میری پرابلم حل کریں۔ کیا؟ میری بجلی کا بل 1 لاکھ سے اوپر اوپر آیا ہے۔ اوپر اوپر کا 1 لاکھ روپیہ؟ ہاں۔ اوئے، اوپر اوپر دا 1 لکھ روپیہ آ گیا۔ اوپر اوپر دا 1 لکھ روپیہ؟ ہاں جی۔ اوہدا تھلے تھلے دا 350 آیا۔ اوئے! اوئے مستاق! اوئے ہلیا ہویا۔ اوئے سالیا۔ بات سنیں نا، پرابلم حل کریں نا، میرا مسئلہ حل کریں۔ ہم آپ کا مسئلہ حل کرنے کو تیار ہیں۔ اچھا۔ اس سے یہ ہوگا۔ میں ایہی تاں تہانوں کہنا پیا، صبر کر لو۔ ایتھے ہی میں تہاڈی ہنے گل کروا دینا میں۔ کروانا میں ذرا بھاجی۔ ایہہ گل کرنا بھائی، ہیلو کہنا۔ ہیلو۔ ایہہ تسی وی کرنا جی۔ ہیلو۔ ایہہ تسی وی کر دینا بھاجی، ہیلو۔ ہیلو۔ ہاں جی، اوکے ہو گیا جی۔ کون؟ کون تھا؟ اوہ مردم شماری والے نیں۔ فیر؟ کہندے کنجر پورے کرنے اپنے۔ اوئے، بدتمیز۔ گندی نسل دا، توں ایدھر آ گیا، سدھا گھر جاندا، دو چار اوہناں دے ہور منہ تے ماردا۔ ایتھے تے کلا آیا، گھر دے اوداں ہی بیٹھے آ۔ کتنی بری بات ہے، آپ لوگوں کو تو بول ہی رہے، ساتھ میں مجھے بھی بول رہے۔ ایہہ ہیگے پاگل۔ اچھا۔ ایہناں نوں ہن دیکھ نا، ایہناں دے دماغ کم کردے آ؟ اے اللہ، آپ کتنے اچھے ہو سچ میں، سیریس۔ آ کر شک، شک کر۔ اوئے تیرا ذہن ہی گندا۔ ایہہ سالے تے پرچہ وی نہیں ہوندا۔ کیوں؟ اگے اک واری ایہہ تے ایہو جیہا پرچہ ہویا سی۔ ہاں۔ پولیس والے نے کٹیا، معافی منگ کے چھڈی۔ کیوں؟ ایہنوں نیل ہی نہیں سی پیندے۔ سالے دا رزلٹ ہی نہیں لیا کسے نے۔ ہیں اوئے؟ تیرے میں نیل پا دیاں، دیگی لوہے دا راڈ ہے میرے کول۔ ایہدی جینوئن گل آ۔ ایہنے خودکشی کرن لئی گندے نالے چ چھال ماری تے گندے نالے دے اتے ہی ترن ڈیا تے فیر ایہدی 7 دن لاش نہیں لبھی۔ کیوں؟ میں شرارتی سی، میں کدی ایں نوں نکل جاندا سی، کدی ایں نوں۔ ایہدی امی وی دسدی سی۔ ایہدی دائی اگیوں اڈیکن دی، پچھوں آ گیا۔ ایں نوں نکل جاندا کدی ایں نوں۔ کتے کی طرح بھڑوا میاؤ میاؤ۔ ایمان نال، واقعی، قسم کھاؤ۔ اچھا، اوئے، میں ہنے تہاڈی گل کرانا۔ ایہہ کہو ہاں جی، ہاں جی۔ مردم شماری والے تے نہیں؟ نہیں، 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 نہیں۔ ہاں جی، ہاں جی کہہ دیو۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تسی وی کہہ دیو۔ دیو ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ تسی وی کہہ دیو ہاں جی۔ نہیں، میں نہیں کہوں۔ اچھا، کہہ دیو، کہہ دیو ہاں جی۔ جی، جی، ہاں جی۔ کون آ؟ اوہ گورنمنٹ والا فون سی۔ فیر؟ اوہ کنجراں نوں پکھے دے رہی اوہ۔ تے سالیا، اوہدی شکل ویکھ، اوہنوں تے پکھا وی سڑیا دینا۔ What is this? کیا ہے یہ؟ آپ کو کتنی ہے، مطلب کہ ضرورت؟ میری ایک اور بھی تو پرابلم ہے۔ کون سی؟ بولو۔ یار، میرے گھر پہ نا بالکل بھی راشن نہیں ہے، یقین مانیں، بڑی مسکین ہوں میں۔ ایہنوں نال لے جا، ایہنوں نال لے جا تے تہانوں خدا دوویں ای منگن لگ پوو۔ ایہہ وی دس دے کی منگن لگ پوو۔ کیا پرابلم ہے، مجھے بتاؤ۔ دیکھو نا، راشن نہیں ہے گھر میں، اتنے برے حالات ہیں، میں آپ کو بتا نہیں سکتی۔ بہت زیادہ مجبور عورت ہو تم۔ بہت مجبور ہوں، بہت غریب ہوں، بہت مسکین ہوں۔ ہاں، سنو۔ جی۔ صبح 8 بجے۔ ہاں۔ ایپلیکیشن لے کر میرے آفس آ جانا۔ آپ کے آفس؟ ایہدے آفس 10 وجے جائیں۔ ہاں۔ کیونکہ جدوں آفس چ بیٹھا ہوندا، بعد چ پانی وی نہیں روڑھدا۔ ایہہ سالا آفس چوں اٹھدا وا تے ہتھ وی نہیں دھوندا، اوداں ای روٹی کھانی شروع کر دیندا۔ ہائے، کتنے گندے ہو آپ تو۔ ہیں، ایسے ہو آپ؟ ایداں دا ای اے۔ ہیں؟ اس طرح میرا گھر خراب ہو جائے گا۔ سالیا، تیرا گھر کیہنے خراب کرنا، توں آپ تے صفائی کرن والا۔ ایہہ مئی جون دے مہینے ہویا، مئی جون دے مہینے ایہدے ابے نے ایہدی جھنڈ لہوائی، ایہدے ابے نے آپ چٹا سوٹ پا کے جھولی چ چکیا۔ تے انج کر کے کھڈاؤن ڈیا تے دوروں لوکی ایہی سمجھدے سی وی ایہدے ابے دی سلوار پاٹی ہوئی اے۔ سالا ایہناں دا صرف ایہناں نوں ہسان واسطے ایہہ بھین پیش کر رہیا۔ سکردو اس طرح گلیاں چ کوئی بہندا؟ سکردو جیہڑیاں گلیاں چ ایہناں دیاں پیندیاں نا، اوہ گلیاں لمیاں ہو جاندیاں۔ یار، کیا بدتمیزی ہے۔ کتنے پیسے چاہیے تمہیں؟ نہ آپ لوگ کھانے کا پوچھ رہے ہیں، نہ پینے کا پوچھ رہے ہیں۔ کیا کھانا ہے آپ نے؟ آپ کو چاہیے کوئی کڑھائی منگواتے، کوئی بریانی منگواتے، کوئی پلاؤ منگواتے، کوئی KFC منگواتے، کوئی پیزا منگواتے، کوئی جوس منگواتے، کوئی ریڈ بل منگواتے، بس اسی طرح منہ لے کے کھڑے ہوئے، کھانے پینے کا پوچھ نہیں رہے۔ تمیز نہیں سکھائی کسی نے آپ کو، ہیں؟ مہمانوں سے اس طرح پیش آتے ہیں؟ واہ واہ، کسے فاقے والی فیملی نال تیرا تعلق اے۔ تے کھان پین لئی کچھ نہیں۔ توں اس طرح کر، میں تینوں دینا پرچی۔ ہاں۔ سیلانی ریسٹورنٹ اے ایدھر۔ اوہنوں پرچی دئیں تے جا کے دسیں کہ چودھری صاحب the phone سی، اوہ کہندا مولا دی راہ تے دو شاپر گھر واسطے دے دیو۔ تینوں پتہ ایہدی پرچی اوتھے کیوں چلدی آ؟ کیوں؟ سیلانی والے ایہنوں بہن نہیں دیندے۔ جدوں ایہہ بہہ جائے، فیر ہور کوئی بندہ روٹی نہیں کھاندا۔ اوہ اچانک چل صدقے والے ایدھر ہوندے آ، اسی ایدھر ہوئی دا۔ کتنے پیسے؟ اچھا جی۔ یار، پیسے۔ میں آ رہیا بھا جی، آ رہیا۔ اچھا۔ کل تسی، بھا جی، گل تاں سنو۔ آ رہیا باہر، ڈائریکٹر نال گل کرا جا کے۔ گل تاں سنو بھا جی۔ تیرے ورگے، ایدھر منہ کر۔ کی اے؟ خدا دی قسم، تہانوں پتہ ای اے، زین جھوٹ نہیں بولدا۔ لے۔ محلیاں دے نا اس طرح دے بادل فک انسان لوکاں دے بچیاں نوں گمراہ کردے ہوندے آ۔ آہ جیہڑی اللہ پاک نے گل کہی آ نا، جے بندے دے سمجھ آ جائے، زندگی بن جائے گی۔ بچے پچھ لین، گل کیہڑی آ؟ ذہن چ نہیں۔ جدوں تیرے اپنے ذہن چ نہیں، کوئی نہ بھین پیش کر۔ تسی تاں غصہ ای کر لیا یار، فون چلی جا رہیا۔ چل لین دے، اوہدی بھین وی تے چلدی اے۔ بھا جی، تہانوں دسن آیا میں۔ پچھو۔ کل 8:30 وجے اقبال سٹیڈیم پہنچنا۔ اوتھے کی آ؟ جہاز نے کلچے سٹنے اوتھے۔ سالیا، پرے دفع ہو یار، تسی۔ یار، مجھے بولو، کیا چاہیے؟ مجھے نا بس یہی کوئی 3-4 کروڑ بس۔ بہت زیادہ رقم ہے یہ۔ 4 کروڑ بس؟ بس۔ بہت زیادہ رقم بتا دی مجھے۔ کیوں؟ 3-4 کروڑ۔ جن کے مال ڈنگر کا پٹھا تتا BMW لے کر آئے، تو 4 کروڑ کی کیا اوقات ہے؟ بہت زیادہ رقم ہے یہ۔